ہو گیا مولانا حاجی علی ناصر حسینی افتلہاڑا ممبر پہ پہنچ گئے 17 اپریل بھائی ملک علی رضا کے ہاں حاجی علی ناصر حسینی سمیت کافی شخصیات خطاب فرمائیں گی 17 اپریل کو حسن خان ملک علی رضا کے ہاں کافی ذاکرین ہیں 19 مارچ چٹی سجدہ ملک بھر کے ذاکرین ہوں گے 17 مارچ کوٹ ہرا پیر محمد عباس رضوی سمیت کافی ذاکرین خطاب فرمائیں گے 24 مارچ با مقام مولخ کافی ذاکرین ہوں گے مولانا حاجی علی ناصر حسینی افتلہاڑا سمیت 10 اپریل منڈیالہ چٹھا کافی ذاکرین خطاب فرمائیں گے 20 مارچ ڈھینگر باٹ وسیم بلوچ نجم الحسن شرازی سمیت کافی ذاکرین خطاب فرمائیں جی بہت سمجھ جیسا کہ آپ دیکھ رہے ہیں کہ بلا صاحب ممبر پہ کھڑے ہیں تمام باہر والے حضرات سے ملتمشوں کی مہربانی کریں وہ بھی اندر تشریف لیں انشاءاللہ 3 شوال 5 پیر پہ مجلس اعزا جس میں پیر سید اقبال حسین شاہ صاحب ملک ثقلین عباس گھلو کی بلا علی ناصر حسینی سمیت کافی ساری شخصیات پڑھیں گی 20 مارچ کو چاک کھرل میں سردار خان وسیم العباس بلوچ ملک منصر مادی صاحب سید اقبال حسین شاہ صاحب علی عمران جعفری سمیت کافی شخصیات ہوں گے گزارش ہے شرکت فرما کر ثواب دارین حاصل کیجئے گا 5 جون کو انشاءاللہ زوار لیاقت علی کھنو صاحب کے ذریعے تمام جو سالانہ جلسہ ہوتا ہے امام بارگاہ دربار حسین مولا حسین پور حافظ آباد میں انشاءاللہ ملک بھر کی نامور شخصیات ذکر محمد و آل محمد بیان فرمائیں گے گزارش ہے شرکت فرما کر ثواب دارین حاصل کیجئے گا خطیب بے بدل خطیب الاثر فخر ملت جعفریہ سرمایہ ملت جعفریہ عمدت الواعظین جناب سرکار علامہ قبلہ علی ناصر حسینی صاحب افتلہاڑا آج کی اس نماز ولایت کا اگلا سجدہ ادا کریں گے سال سواب است دعا سال بھی غلط ہے سواب بھی غلط پڑھنا لیکن آپ ہی کر لیں ایلو ہو جائے گا چلو یہ نہ دئیے سال بھی غلط سواب اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم یا ایھا الذین آمنوا اطیعوا اللہ واطیعوا الرسول ولا تبطلوا اعمالکم صدق اللہ العلی العظیم صلوات بر محمد و دعا ہے اللہ بعد اللہ شریک ذکر خیر دے صدقے نال ساڑھے گناہ معاف فرمائے اور تمام خواتین و حضرات دیاں دلی دعاواں قبول اور منظور فرمائے سید نسیم عباس صاحب سید علی رضا صاحب سید فدا حسین صاحب دعا ہے اللہ بعد اللہ شریک جڑے دنیا تو ٹر گئے انہوں جوار رحمت جگہ نصیب فرمائے اور زندہ موجود نے خالق کائنات انہوں دی توفیقات خیر چا اضافہ فرمائے میرے محترم سامعین اس مجلس اعزا واسطے میں جناب دے سامنے سورہ مبارکہ محمد دی ایک آیت مجیدہ 26ویں پارے چو پڑھن دا شرف حاصل کیتا ہے اللہ پاک ارشاد فرمانے یا ایھا الذین آمنو اے وہ لوگوں جو صاحب ایمان ہو اطیعوا اللہ و اطیعوا الرسول اللہ کی اطاعت کرو اور اللہ کے رسول کی اطاعت کرو ولا تبطلوا اعمالکم اور اپنے اعمال کو باطل نہ کرو اللہ اور رسول کی اطاعت کرو اور اپنے اعمال کو ضائع نہ کرو اپنے اعمال کو کہیں کھو نہ بیٹھنا اللہ اور رسول کی اطاعت کرو اور اعمال کو ضائع نہ کرو میرے محترم سامعین ضائع وہ دی شے ہوندی ہے جدی کوئی شے موجود ہوئے جدی کوئی کچھ ہوئے ہی نہ ہو دا ضائع کی ہونا ہے یہ مطلب اس آیت چ انہاں لوگاں دا ذکر نہیں جنہاں دا عمل ہے ہی کوئی نہیں جنہاں دا عمل نہیں انہاں واسطے صرف دعا کیتی جا سکتی ہے کہ اللہ مینوں تانوں سب نو الحمدللہ تمام مومنین نو اعمال کرن دی توفیق عطا فرمائے اللہ دی بارگاہ چ دے دین تے عمل دی توفیق عطا فرمائے انہاں واسطے دعا ہو گئی انہاں دا کھاتا ختم ہو گیا دعا ہو گئی اللہ کرے سب عمال کرن لگ پہ اس آیت چونہ دا ذکر نہیں جڑے عمال کر دے نہیں اس آیت چونہ دا ذکر ہے جڑے باقاعدہ عمال کر دے نہیں انہوں نے اللہ فرماندہ ہے اللہ اور رسول کی اطاعت کرو اور عمال کو ضائع نہ کرو یہ مطلب ہے کچھ بندے اللہ دی نظر چیسے ہیں نے جڑے عمل کر دے نے نہ اللہ دی اطاعت کر دے نے نہ رسول دی اطاعت بھئی تسی آیت دا مزاج ویکھو نا اے ایمان والو پہلی تے گل صاحبان ایمان نہ اے ایمان والو اللہ کی اطاعت کرو اور اللہ کے رسول کی اطاعت کرو ولا تبطلوا اعمالکم اور اپنے اعمال کو تو ضائع نہ کرو عمل تے قبلہ ضائع ادا ہونا ہے جنہیں پہلے کوئی عمل کیتا ہے یہ مطلب ہے کچھ بندے ایسے نے جنہیں بچارے عمل بھی کرتے ہیں محنت بھی کرتے ہیں دیکھو جی عمل دا مطلب ہے جدو عمل دی گل ہوندی ہے نا سب تو پہلے نماز ذہن چاہتی ہے کہ بندہ 5 وقت دا نمازی ہوئے گا پھر 30 یا 29 روزے دار ہوئے گا پھر اگر حج توفیق دیتی ہے تو حج تے گیا ہوئے گا خمس دی توفیق تے کڈیا ہوئے گا زکاة دی توفیق تے دیتی ہوئے گی یہ مطلب انہوں نے عمل کیا جاندہ ہے اچھا نیکی کرنا برائی تو بچنا یہ بھی عمل ہے عمل ہے یہ مطلب عمال بندیاں دے کھاتے چ موجود نے اللہ فرماندا ہے انہوں نے ضائع نہ کرنا بہت اچھی گل ہے اللہ دی اطاعت کرو تو دے رسول دی اطاعت کرو یہ گل کوئی نہ سمجھنے والی ہے
کہ وہ بندے کیسے نے جڑے اعمال بھی کرتے ہیں نہ اللہ دے آکھے لگتے ہیں نہ رسول دے آکھے لگتے ہیں. یہ بڑی آسان گل ہے, کوئی مشکل گل نہیں جڑی میں عرض کر رہا, بالکل سادہ گل ہے. اصل گل ہے کہ وہی نمازاں نے انہاں اعمال وچ وہ جڑیاں تساں سنیاں نے کہ منہ تو ماریاں جان گیاں, روزے منہ تے مارے جان گے. یہ مطلب ہے وہ بندے اعمال لوگوں کو دکھانے کے لیے کرتے ہیں, اطاعت خدا میں نہیں کرتے. بھائی اطاعت اور گل ہے, دکھاوا اور گل ہے. یہ مطلب ہے عمل ضائع ہو جاندے نے اس بندے دے جڑا بندہ اللہ تے رسول دی اطاعت نہیں کرتا. یہ واسطے تمہیں ایک چھوٹی جی مثال عرض کر دینا. کئی بیبیاں اذان شروع ہوئے تو دوپٹہ سر تے لے لیندیاں نے, تے پھر جدو اذان مک جاندی ہے لا کے پھر گلاں شروع کر دیں. بھائی عمل تو نہ کیتا ہے. میں پیانا اذان اللہ اکبر ہوئے آخر دوپٹہ دیں دوپٹہ دیں, وہ سر تے دوپٹہ لے کے پوری اذان بڑے پردے نال سن کے تے اٹھ کے پھر اتھوں ہی شروع ہو جانا. سریا کی آکھیا سی اتھوں شروع پھر ہو جانا. یہ مطلب ہے اس بہن میری نے, اس اماں نے, اس میری بیٹی نے کیتا کی ہے, کیتا اسے وے کہ وہ جڑی گل بچے عمل اس کیتا ہے. یعنی جڑے ویلے اذان شروع ہوئی ہے آخر دوپٹہ پھڑنا, سر تے لینا, وال کج لینے, عمل تے ہے نا. اس عمل کیتا ہے, اطاعت نہیں کیتا. اطاعت ایسی کہ اٹھ کے نماز پڑھ دی. یہ مطلب ہے وہ جڑا کئی ایسیاں ساڑیاں تیاں بیٹیاں نے, اللہ پاک سب دا پردہ سلامت رکھے, وہ سارا پردہ صرف گھر ہی کر دیاں نے. ابے کولوں بھرا کولوں جنہاں کولوں واجب ہی نہیں. ابے تو ہی پردہ واجب نہیں, بھرا تو ہی پردہ واجب نہیں, دادے تو بھی پردہ واجب نہیں, نانے تو بھی پردہ واجب نہیں, تے ماموں تو چاچے تو کدو پردہ واجب ہے. جڑے ایسے محرمات انہوں تو واجب ہی نہیں. انہاں سارے تے ہاں اس ایتھوں تک رکھنا ہے. تے جڑے ویلے حافظ آباد جانا ہے بازار چ وڑدیاں ساری لا کے گل چ پا لینا ہے. یہ مطلب ہے عمل کیتا ہی اطاعت نہیں. بہت شکریہ. اس عمل دا بھی کوئی فائدہ نہیں جدے وچ اطاعت کوئی نہیں. میں بہت بڑی مثال قرآن حکیم چو پیش کر دینا. میرے کو ایک ایسا عامل قرآن چ موجود ہے جدا ذکر خالق نے قرآن چ کیتا ہے. ایسا عابد اور ایسا عامل شاید ہی کی ہوئے. جڑے تبلیغی جماعت والے نا انہاں پنڈ پنڈ سجدے کیتے نے, اساں تے ایک پنڈ بھی گھٹ ہی کیتے. میں پہنا اساں اپنے پنڈ بھی گھٹ ہی کیتے میرا خیال ہے. لیکن وہ بندے جنہاں پنڈ پنڈ سجدے کیتے نے آخر انہاں دے عمل تے ساڈے نال زیادہ یار من جانا چاہیے. جڑی منن والی گل ہے انہوں من کے تے اگے ٹری دا. تبلیغی جماعت والے بندے بیچارے ہر پنڈ جاندے نے, روٹی بھی اپنی کھاندے نے, تے قدم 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 تے نہیں پنڈ پنڈ تے پنڈ پنڈ تو نہ سجدے کیتے. بہت اچھی گل ہے, اللہ پاک قبول فرما. لیکن میرے کو ایک ایسا ہے جن نے گاز گاز تے نہیں چپے چپے تے سنیا. میں سنیا چپے چپے تے. ہوں جڑا چپا ہے وہ ہر بندے دا اپنا ہے. ویکھو نا جی, اے چپا تے اے چپا, اے چپا تے اے چپا. چھوٹے بچے دا یعنی 4 انگلیاں تھوڑا تھاں کر دیاں نے, بڑا بندہ ہوگا کہ زیادہ کر دیاں نے. جڑا بڑا بھی ہے یعنی 4 انگلیاں کٹھیاں کریے تو بنتا ہے. ایڑا فاصلہ ہے. ایتھے بھی سجدہ, ایتھے بھی سجدہ, ایتھے بھی سجدہ. کوئی حد نہیں مک گئی, حد مک گئی ہے. اس کوئی جگہ ہی نہیں چھڑی جتھے اس مسجود دا سجدہ نہیں کیتا تے معبود دا سجدہ نہیں کیتا. ساڑھے سجدے بچ قبلہ تے او دے سجدے چ بہت زیادہ فرق ہے. ساڑھا سجدہ او دے معیار نال اس واسطے نہیں ملتا کہ اسی ایک سجدہ کرنے ہیں ایک تے 50 او دے اگے مطالبے کرنے ہیں کہ جڑا باہر منڈا گیا ہے انہوں بھی کام لب جائے, جڑا راج پھسے ہے وہ بھی نہر پار کر جائے, جڑا ایتھے وے اللہ دے بھی تنخواہ زیادہ کر دے. باہر کنک لائیے خالقہ کو مہربانی کریں, اے موسم مین دائی ایتھے پائیں اوتھے نہ پائیں. ایک سجدہ تے 1000 مطالبہ. وہ جڑا شیطان سجدے کرتا سی یا ملائکہ کردے سن یا جن کردے سن, نہ کسے جن نے کڑی بلانی, نہ کسے فرشتہ نے منڈا ٹکانا, نہ کسی نے دکانہ دا فکر, نہ کنک دا فکر, نہ منجی دی فکر, کوئی فکر نہیں. ایدہ مطلب ہے آدم تو پہلا جننے سجدے ہوئے نے خشوع و خضوع نہ روئے. مہربانی قبلہ خشوع و خضوع تو سمجھ رہے ہونا یار. اور دنیا دی گالی انہوں نے وچ کوئی نہیں, صرف سبوحن قدوسن الحمدللہ اللہ اکبر سبحان اللہ. نہ کوئی لالچ, نہ کوئی مطالبہ, نہ کوئی مطالبہ. وہ جڑا علامہ اقبال نے کہا نا فرشتے سے بڑھ کر ہے انسان ہونا مگر اس میں پڑتی ہے محنت زیادہ. اوہ بندہ فرشتے تو ود جاندہ ہے. کیوں؟ اللہ فرشتے انواندہ ہے جان دے ہو
तुसां जदों सजदे मैनू कीते ने ना तुहाडे ज़हन च होर फिकर ही कोई नहीं सी। आ वेखो हजार मुसीबत दे गल पई है, फिर विचों टाइम कढ के पे आंदा सुभान रब्बिया। बहुत शुक्रिया। इंसान दा सजदा फरिश्ते दे हजार सजदे तो अफजल, इंसान दा सजदा मलाइका दे हजार सजदे तो अफजल। एक बंदा मैनू गुस्से नाल आंदा तू है की है, आख सकते ने बंदे की गल, बंदे दे अपनी जुबान हुंदी, अपना बड़ा अदब हुंदा। मैनू आंदा तू है की है, मैं क्या मेरे नाल होश ना गल करी, मेरे अब्बे नू फरिश्तियां सजदा कीता है। जी मेहरबानी केवल, मैं क्या मेरे अब्बे नू फरिश्तियां सजदा कीता। आंदा तू गल किवें दी पे करन, कौन है तेरा अब्बा? मैं क्या आदम। मैं क्या तू बारिश नाल डिग्गा होवेगा, मैं तो औलादे आदम। एदा मतलब है, मेरा ख्याल है कि ये शैतान नू हज़रत आदम की बड़ी तकलीफ हुई है, शैतान नू हज़रत आदम की बड़ी तकलीफ हुई है, वो वजह तो इत्ते लानत आई है, बड़ी तकलीफ हुई। एदा ध्यान रखा जे, ये अब्बे तो साडा दुश्मन जे, साडे प्यो तो साडा दुश्मन जे यार। अजे रमज़ान आया नहीं तो मट्ठा मट्ठा शुरू हो गया, आके आखना गर्मी बहुत है। क्या बात, मैं ना अजे रमज़ान आया नहीं, आ गया है, वो मट्ठा मट्ठा शुरू हो गया है। दिन कितना लम्मा जी, बहुत पहाड़ जिड्डी दिहाड़ी है, पहाड़ जिड्डी दिहाड़ी है। तेनू पहाड़ नजर आएगा रोजा जे शैतान ज़हन च होवेगा, राई भी नजर नहीं आवेगा रोजा जे अली ज़हन च होवेगा, कुछ भी नहीं। मौला तुहानू जज़ाए खैर दे। ये प्यो तो साडा दुश्मन है, ਇਹਦਾ ख्याल रखना, ਇਹਦਾ ख्याल रखना। बहुत वड्डी गल कीती एक मुहक्किक ने, इनू तकलीफ हज़रत आदम दी ते वैर साडे पै गया। इस आख्या मैं दी औलाद नू गुमराह करांगा, इहदी औलाद नू। असां कुछ नहीं आख्या इनू, ये साडे वैर उदों दा पिया जदों साडी अजे अम्मा भी कोई नहीं सी, ओए हज़रत हवा कोई नहीं सन, सिर्फ हज़रत आदम की इज्जत तो तकलीफ हुई है तो साढ़े वैर पै गया। एक मुहक्किक दी सलाम है, असी तो इन्ने जोगे नहीं, बड़े लोग वड्डे ही होंदे ने, वड्डियां लोकां दियां वड्डियां गल्लां ने। उन्हें आख्या असी तो जे पैदा भी नहीं होए, हज़रत आदम का अजे निकाह नहीं होया, हज़रत हवा का वजूद कोई नहीं, अजे अगों असां पैदा होना सी ते क़यामत तक दे आउण वाली नस्ल दा ते ज़ुर्रियत आदम दा मुखालिफ हो गया शैतान। उन्हें फरमाया हाँ एक ही बात है, बाप के बदले औलाद से लेना, शैतानियत भी यही है, यजीदियत भी है। आबाद रहो मौला तुहानू जज़ाए। बाप के बदले औलाद से लेना, शैतानियत भी इसे कहते हैं, यजीदियत भी इसे। मेरे अजीजों ये एडा आमिल सी, अच्छा आमिल बड़ी बारीक लफ्ज़ है, आमिल उन्होंने आंदन जिहड़ा अमल करे, आबिद उन्होंने आंदन जिहड़ा इबादत करे। मैं तुहानू कुरान चो दोवे गल्लां आयत नाल साबित कर देना, ये आलिम भी सी और आबिद भी। सुप्रीम कोर्ट जाके जज नाल गल करनी होवे, साढ़े जो भावें को किड्डा सियाणा बंदा पंचायत दा, उन्होंने किसी गल करन नहीं देनी, उत्थे वकील खड़ना पैना, तो वकील भी सुप्रीम कोर्ट के मुताबिक जिन्हों सारा कानून आउंदा होवे, जिन्हों सारी गल दा पता होवे, वो जाके उत्थे बहस करदा है। इहदा मतलब वकील साडे नालों आलिम हुंदा। यारा वकील अपने काम दा साडे नालों आलिम हुंदा है। जिहड़ा सुप्रीम कोर्ट ते हाई कोर्ट बहस कर लवे ना, लोग कहंदे ने बल्ले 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 बरिस्टर है पर अखीर है। मजदी मैं पिया गल करना, ये अल्लाह नाल बहस करदा, मैं साबित कर देना, हुणे साबित कर देना। जिहड़ा अल्लाह नू दलाइल देवे उन्होंने शैतान आंदे ने, जिहड़ा अल्लाह के सामने दलाइल पेश कर सके वो जाहिल सी, जाहिल सी, आलिम सी। अगली गल इबादत वाली भी करा, आलिम एडा सी कि अल्लाह नाल बहस करदा, अल्लाह नू दलाइल देंदा, ते आबिद एडा सी कि कससुल अंबिया च लिखिया है, ये मिंबर ते बैठ के वाज करदा सी। तुहाडा ख्याल ठीक है लांदा सी? नहीं, मिंबर ते बैठ के यारा वाज करदा सी, ते अगे फरिश्ते बैठे होंदे सन, जिवें मैं खड़ा ना ऐसे मेज के सामने, तो तुसी तशरीफ फरमाओ, इंज फरिश्ते मासूम फरिश्ते, अल्लाह की मासूम मखलूक थले बैठी सी, और जिन मासूम नहीं होंदे, फरिश्ते मासूम होंदे।
یارا جن معصوم نہیں ہوندے جنہ تے کافر بھی ہیں جنہ تے کافر بھی ہیں جڑے بابے کو جن نہ نکلن وہ آتا میں کوشش کرنا وہ سائی نے جڑے بھی چمڑے نے تین سبحان اے جن کافر بھی ہوندے نے جن عیسائی بھی ہوندے نے جن مشرک بھی ہوندے نے جن مومن بھی ہوندے نے بہت شکریہ اگر ایک کافر نہ ہوندے تے علی کنوں کلمہ پڑھان گیا سا پیغمبر کو آ کے نماز پڑھ کے ہدایت لے کے گئے پیغمبر نے حج دے دورانی چیک وری آکھیا نماز باہر پڑھنی حرم چ نہیں پڑھنی باہر پڑھنی اور طبیعت جا کے نبی نے نماز شروع کر دی صحابہ حیران سن پہ یا رسول اللہ اور تے چنگا پلا رڑا تھا سی تساں آ کے سانوں پہاڑ چ نماز شروع کرا لی اور نبی نے اس قسم دی کرت کیتی صحابہ تو نہیں پتہ لگا وہ صحابہ تے فارغ ہو گئے تے جن آ گیا اس علاقے دے سارے انہاں رسول خدا نو آ کے آکھیا یا رسول اللہ تساں تلاوت کی تھی میں کہا میں کہ تسی کون ہو فرمایا میں اللہ دا نبی تے رسول فرمایا پھر کر پیغمبر نے پھر تلاوت کی تھی انہاں آکھیا سی جا پر اپنی قوم دیا وڈیاں نو دسنے انہاں وڈیاں نو جا کے دسیا کہ ایک نبی آ چکا ہے اور رسول بھی ہے اساں دے منہ چوں ایک کتاب سنی ہے پر کمال ہو گئی اخیر ہو گئی وہ اپنی قوم نو لے کے آئے تھے انہاں آ کے پھر سرکار دے ہاتھ بیعت کی تھی تے کلمہ پڑھیا یہ مطلب ہے صحابہ کرام نو تے وہ جن نظر نہیں آئے لیکن نبی پاک نو تو پھر آئے پہلے بھی آئے پھر سنی پھر گئے پھر آئے تو پھر کلمہ پڑھیا قرآن دا واسطہ ہی جنہوں جن دسانی نانا وہ نبی دا نائب نہیں ہو سکتا مولا تانو جزا دے بے نبی دا نائب تے ہو ہوئے گا کہ اگر نبی تو بعد بھی کو کلمہ پڑھنا آ جائے تو وہ کلمہ پڑھا لوے اور نبی ٹور جائے تو پھر بھی تے کوئی آ سکتا نہ کلمہ پڑھن نبی دے فوت ہو جان نال وصال نال جن تے نہیں سڑ مک گئے اور جڑے نبی کو کلمہ پڑھ کے گیا نے اگلے نہیں آ سکتے نے اور جڑا جنہاں نو کلمہ پڑھائے او نائب رسول ہوندا ہے جنوں جن چمبڑ جان اور نبی دا نائب نہیں شکریہ مہربانی جی لو جناب علی میں ثابت کیتا ہے اے ممبر تے بہ کے تقریر کردا سا جے خطبہ دیندا سا جے اور بہ کے ملائکہ سنتے سا میرے استاد مکرم قبلہ صابر نقوی منڈی بہاؤدین شکریہ وہ انہوں نے کیسا پوچھا فرشتیاں نو پتہ ہی نہیں لگا معصوماں نو پہ یہ کافر ہے وہ بہ کے وہ دی بات سنتے رہے آئے ہائے مولوی صاحب نے ایک جملہ کیا انہوں نے فرمایا ہے سی پرانا کافر لیکن عبادت پردہ ہی ایسا ہے اس میں بڑے بڑے کافر چھپ جاتے صدقہ شکریہ کہ بلا بشار صاحب بہت شکریہ عبادت پردہ ہی ایسا ہے اس میں بڑے بڑے کافر چھپ جاتے ہیں اندر بندیاں دے کفر ہوندہ ہے تے جنہیں بندے پھر عابد ہوندے نے وہ عبادت ویخ کئی بندے آندے نے یار نمازی جیا بندہ ہے روزہ دار جیا بندہ ہے ترس کر کئی بندے آندے نے اعتبار کرو یہ دا مطلب ہے اندر دا کوئی پتہ نہیں یہ تو وڈا عابد کوئی نہیں سی اس دورج یہ تو وڈا عالم بھی کوئی نہیں سی اللہ نے دلائل دے اندہ ہے تے عالم ایڈا کون ہوئے گا فرشتے بے کے واہ سنتے سنی عابد بھی یارہ دو گلہ کٹھیاں کاٹ ہوندیاں نے کئی بندے عابد بڑے ہوندے نے عالم نہیں عابد تے کئی ایڈے ایڈے ہوندے نے حضرت علی علیہ السلام کوفہ دی مسجد سے نماز پڑھنے گیا صبح دی تے جانتے ہیں وہ کہے نماز پہ پڑھ دا سی حضرت علی تو پہلا حضرت علی بھی لیٹ کدی نہیں سن گئے مولا تے ٹائم نہ جانا سی وہ جانتے ہیں وہ پڑھ دا سی ایڈا عابد شام نو گئے تو پھر پہلا ہوتے ہی تحجد دے ویلے گئے تو پھر پہلا ہوتے حضرت سلمان نو حضرت علی نے پوچھا یہ کون ہے حضرت سلمان فرماندہ جی عابد ہے فرماندہ نے کی کردہ ہے فرمایا دیکھ لو جی انی عبادت کردہ ہے انی عبادت کردہ ہے او دے سامنے وہ عبادت کر کر پہ بخاندہ سی جدی ایک ضرب سکلین دیاں عبادت کرتا سبحان اللہ اس عابد نو وہ حضرت سلمان نو مولا نے پوچھا سلمان اے کون ہے بڑے لطف دی گل حضرت سلمان نے کہا یار یا علی بڑا بڑا عابد جے اچھا تو مولا علی فرماندہ نے کہ کام شام نہیں کرتا ہے میں تے بڑی مشکل نہ جو ٹائم کٹ کے سب تو پہلے میرا حق ہے کہ میں آواں سب تو پہلے میں ہونا تو میرے تو پہلا بیٹھا ہوندہ ہے یہ کام شام نہیں کرتا تو سلمان فرماندہ نے نہیں جی کوئی نہیں کرتا کوئی نہیں کرتا کام شام نہیں کرتا حضرت علی فرماندہ نے روٹی کے تو کھاندے کمانڈ نہیں جاندہ تو روٹی کے تو کھاندے حضرت سلمان کہنے لگے حضور روٹی اسی دینے کدی میں لے ہونا کدی او لے آندہ کدی او لے آندہ
یہ تو عابد عبادت کرتا ہے، اسی یہ خدمت کرنے ہیں۔ حضرت علی نے سلمان پوچھتے ہیں کیسا بندہ ہے؟ فرمایا کوفے کے کتوں سے برا۔ تو غور ہی نہیں فرمایا۔ حضور نے فرمایا عبادت کرتا ہے اطاعت نہیں کرتا۔ تو غور ہی نہیں فرمایا۔ عمل کرتا ہے اطاعت نہیں کرتا۔ تا اللہ فرمایا سی لوگوں اطاعت رسول کرو، اطاعت خدا بندی کرو اور اپنے عمال کو ضائع نہ کرو۔ حضور کمیں یہ عمل کرتا ہے اطاعت نہیں کرتا؟ فرمایا اطاعت کرتا ہوتا تو پیغمبر نے فرمایا القاسب حبیب اللہ، کمائی کرنے والا اللہ کا حبیب ہے، کمانے والا اللہ کا دوست ہے۔ جڑا سویرے اٹھ کے کسی کام تے ہی نہیں جاندا، ایک آدھا عابد ہے۔